السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى قال الله تبارك وتعالى في مقام آخر ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك قال النبي صلى الله عليه وسلم أنا سيد ولد آدم يوم القيامة ولا فخر قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللہ سونے دے جلال ورگا کسی دا کامل جلال کوئی نہیں، میری نبی دے جمال ورگا کسی دا حسن و جمال کوئی نہیں۔ اللہ دی رضا واسطے تھوڑا تھوڑا قریب تشریف لے کے آؤ، ایڈی دوری چنگی نہیں، اے نیڑے آ جاؤ بزرگو، تسی میرے نیڑے ہو جاؤ۔ اللہ دی رضا جڑا اللہ دی رضا واسطے ہے نیڑے نیڑے ہو جاؤ، آ جاؤ آ جاؤ آ جاؤ۔ ماشاءاللہ اللہ تہاڈا آنا اپنی بارگاہ چ قبول فرمائے۔
نبی دے حسنو جمال ورگا کسی دا حسنو جمال کوئی نہیں، لکھاں آدم دے منن والے، کروڑاں عیسیٰ دے چان والے، لکھاں یوسف دے چان والے، کروڑاں عیسیٰ دے منن والے، نبی دے بیلی بلال ورگا، نبی دے بیلی بلال ورگا کسی دا بیلی بلال کوئی نہیں، نبی دے بانگے بلال ورگا کسی دا بیلی بلال کوئی نہیں۔ میں پوچھیا مانو نی ماں حلیمہ، کوئی سونا مدنی تو ڈھیر ہووے، جواب ملیا نعیم سونا کسی نے جنیا ہے بال کوئی نہیں، اللہ سونے دے جلال ورگا کسی دا کامل جلال کوئی نہیں، سونے نبی دے جمال ورگا کسی دا حسنو جمال کوئی نہیں، خدیجہ پاکے عائشہ پاکے حفصہ پاکے حبیبہ پاکے، جنہ دیاں ماواں نے ذرا سجا چوکے زیارت کراؤ تے کہو سبحان اللہ۔ خدیجہ پاکے عائشہ پاکے حفصہ پاکے حبیبہ پاکے، زینب پاکے رقیہ پاکے کلثوم پاکے بطول پاکے، حسنین پاکے علی بھی پاکے، میرے نبی دی ہر بیوی پاکے، نبی دے اہلو عیال ورگا، نبی دے اہلو عیال ورگا کسی دا اہلو عیال کوئی نہیں، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، نبی دے اہلو عیال ورگا کسی دا اہلو عیال کوئی نہیں، صدیق سونا فاروق سونا غنی بھی سونا علی بھی سونا، نبی دے یاراں تے ایمان ورگا، نبی دے یاراں دے ایمان ورگی کتے بھی مل دی مثال کوئی نہیں، سونے نبی دے جمال ورگا کسے نبی دا جمال کوئی نہیں، کوئی بھاویں ملائے تے بھاویں پیرے، کوئی بھاویں دشمن تے بھاویں ویرے، جو اس دی سنت تو ہٹ کے کھاوے ہے اس دا کھادا حلال کوئی نہیں، کمال آدم تو لے کے عیسیٰ، کمال آدم تو لے کے عیسیٰ، جمع رسولہ دے سارے کر لو، میری نبی دے ہک برابر کسے نبی دا کمال کوئی نہیں، سونے نبی دے جمال ورگا کسی دا حسنو جمال کوئی نہیں۔ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے،
جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے سبل مولے کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے نبی پاک دا نام پاک سن کے کنجوسی نہ کریا کرو. جڑا بندہ نبی دا نام سن کے آپ دے درود نہیں پڑھدا بخیل کنجوس ملعون لعنت دا مستحق ہے. حدیث دی روشنی اندر ایسے بندے دی دنیا آخرت برباد ہے جن دے سامنے اللہ دے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سونا نام آیا تے انہیں اپنے ہونٹوں نو ہلانا ہی مناسب نہ سمجھیا, درود پاک نہ پڑھے. تے جڑا ایک واری پڑھ دے اللہ نو 10 نیکیاں دین دے, 10 گناہ معاف کر دے, جنت چ 10 درجے بلند کر دے, اللہ 10 رحمتاں دا نزول کر دے. اس واسطے صرف مولوی دے کہن تے مولوی دے اسرار تے درود نہ پڑھیا کرو. جتھے نبی پاک دا نام آوے ایٹومیٹک تواڈے ہونٹ ہلنے چاہیے نے صلی اللہ علیہ وسلم. اللہ کریم دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے محترم بھائی محمد فاروق صاحب حافظہ اللہ تعالی دا, جنہ نے اس پروقار تقریب اندر مینوں قرآن و حدیث بیان کرن دا موقع دیتے. اللہ کو دعائے اللہ کریم انہاں دی نیک کاوش جامعہ حسنین کریمین تعلیم القرآن اس دی بنیاد رکھنا, آپ احباب دا اس نال تعاون کرنا, اتھے بے کے علماء دے خطاب سماعت کرنا, علماء دا بیان کرنا. اللہ کریم تمام دی نیکی قبول کر کے اللہ زندگی دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے. یقیناً اس پرفتن دور اندر ٹائم نکالنا بڑا ہی مشکل ہو چکے ہے, خاص کر کے دین دے کماں واسطے. اللہ کو دعائے اللہ کریم تہاڈا آنا اپنی بارگاہ اندر قبول کر کے اللہ قیامت والے دن نبی پاک دے ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرمائے. ایکو تھوڑی جی ویر تھوڑی جی کٹ کر کے نا ایکو ڈبے دا منہ میرے حال کر دیو, نالے آواز بھی تھوڑی اچھی کر دیو. اج دی اس محفل دا نام پاک ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. میں اسے ہی مناسبت نال چند گزارشات کرنیاں نے, اللہ جزائے خیر دے تینوں پائی. ذکر مصطفیٰ جدوں بھی کرنا ہے سب تو پہلے اللہ دا قرآن پڑھنا ہے. کی پڑھنا ہے؟ لو بھی جنہوں بولن دی اللہ نے طاقت دیتی ہے میرے نال بول دے جائیو, جنہ بولو گے انشاءاللہ ثواب ہی ہوئے گا. فرشتے لکھ رہے نے بزرگاں نو چھٹی ہے, باقی جوان جنہاں نو بولن دی اللہ نے استطاعت دیتی ہے ضرور بولن. قرآن پڑھنا ہے, اچھی بولو کی پڑھنا ہے؟ قرآن پاک. کیوں؟ کیونکہ چیز دی قدر اسے نو زیادہ ہوندی ہے جس نے چیز نو بنایا ہوئے, تے چیز دی قدر دا پتہ بھی انہوں ہی ہوندا ہے جنہیں چیز نو تیار کیتا ہوئے. کاریگر تو بہتا چیز دی قدر نو شان نو مقام نو کوئی نہیں پہچان سکتا. اللہ دے نبی نو بنان والے اللہ کون ہے؟ اللہ. نبی پاک نو شانہ دین والا بھی اللہ. ہن اللہ نالوں بہتا کون جان دے کہ نبی پاک دا شان کیا ہے, مقام کیا ہے. جدوں بھی شان بیان کرو احتیاط دا دامن نہ چھڈو. کیوں؟ کیونکہ نبی پاک دی ذات دا مسئلہ بڑا حساس مسئلہ ہے. اگر شان بیان کر دیاں کمی ہو گئی تے جہنم, اور اگر شان بیان کر دیاں آپ نو آپ دی شان تو تھوڑا جہا بھی ودا دیتا پھر بھی جہنم. یا ایھا الذین آمنوا
لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ. جتھے اللہ اور اس دے حبیب نے کھلار دیتا ہے اگے بدن دی کوشش نہ کرو. ہن کمی والی گل تے سمجھ آندی یہ بھی جڑا کمی کرے گا سیدھا سیدھا جہنم چ جائے گا. جڑا زیادتی کرے گا وہ بھی جہنم چ جائے گا. وجہ اللہ دے نبی فرماندے نے صحابہ میری شان اندر غلب نہ کرنا جی میں یہود و نصارہ نے غلب کیتا. یہودیاں آکھیا عزیر اللہ دا بیٹا، عیسائیاں آکھیا عیسیٰ اللہ دا بیٹا. ہن اللہ نے نبی پاک نو جڑی شان دیتی ہے نا، توجہ میرے ول کریو، اس شان تو اتلی شان ہے اللہ دی. کندی شان ہے؟ نہیں بول دے جنہوں شاک کے چوپر وہ باقی بولو کندی ہے؟ اللہ دے نبی نو آپ دی شان تو تھوڑا جہا بھی ودھان دی کوشش کرو گے اللہ نال ملا دیو گے. کدی عالم الغیب کواں گے، کدی مختار کل کواں گے، کدی نور من نور اللہ کواں گے. اور جیڑی اللہ نے شان دیتی ہے خدا دی قسم اللہ نے کسر ہی کوئی نہیں چھڑی. بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر. اللہ دی ذات تو بعد اگر کوئی ذات ہے تے محمد رسول اللہ. اللہ دی بات تو بعد اگر کوئی بات ہے تے وہ بھی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات ہے. میرے نبی تو اچھی کسے دی ذات ہے تے اللہ دی، میرے نبی تو اچھی کسے دی بات ہے تے صرف اللہ دی. آئیے قرآن پاک پڑھیے. اللہ نے قرآن پاک اندر جگہ جگہ تے نبی پاک دا ذکر فرمائے. تیری اور میری ماں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا کسے سوال کیتا اماں اللہ دے نبی دا خلق کیا ہے؟ فرمایا کان خلقہ القرآن. قرآن نہیں پڑھیا؟ اللہ نے سارے دا سارا قرآن میرے مصطفیٰ دی شان اندر نازل فرمایا. قرآن پاک نو پڑھیے. جڑیاں آیات میں تواڈے سامنے ذکر کیتیاں نے اللہ نے قسم اٹھائیے چڑھے ہوئے دن دی. والضحیٰ واللیل اذا سجا، پئی ہوئی رات دی قسم. اللہ فرماندے نے ما ودعک ربک وما قلا. میرے محبوبہ میں رب نے تینوں کدی بھی کلیا نہیں چھڑیا. ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی. اللہ فرماندے نے سنیا جویں جویں ٹائم لنگدا جائے گا گزردا جائے گا میں رب تیری شان اندر اضافہ کردا جاواں گا. اللہ کنا کا اضافہ کرو گے؟ فرمایا وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. میں تینوں اینا عطا کراں گا، اینا عطا کراں گا، اینا عطا کراں گا کہ تم اپنے رب تے راضی ہو جائیں گا. نبی پاک دا بچپن دیکھیے آلہ، جوانی آلہ، آپ دا بڑھاپا آلہ، آپ دا آنا آلہ، آپ دا جانا آلہ. قیامت دا دن ہوئے گا مصطفیٰ دی شان نو دیکھیے. سارے نبی رو رہے ہون گے اللہ میرے نبی نو آدم دی پوری اولاد دا سردار بنا دے گا. نبی رب نال گل کرن تو ڈرن گے اللہ میرے نبی نو خطیب بنا دے گا. حمد والا جھنڈا اللہ میرے نبی دے ہاتھ اندر پکڑا دے گا. لوکی پانی دے گھٹ تو ترس دے ہون گے اللہ میرے نبی نو جنت دا پانی حوض کوثر عطا کر دے گا. فرمایا لوگو وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى. جویں جویں نبی پاک وقت گزار دے جا رہے نے شان اندر اضافہ ہی ہوندا جا رہے. سفارش دا معاملہ میرے نبی تو علاوہ کوئی شفاعت کبرا نہیں کر سکتا. جنت دا بوہ کھولن دا معاملہ، جنت دے بوئے نو ایک پاسورڈ لگا ہوئے، سارے نبی بھی جنت دے بوئے تے چلے جان تے جنت دا بوہ کھول سکدا. فرشتہ پوچھے گا کون؟ اگوں جواب آئے گا محمد صلی اللہ علیہ وسلم، پھر ایٹومیٹک دروازہ کھل جائے گا. جنت دے اندر
اللہ دے نبی فرما دے نے اللہ نے جڑا مینوں گھر دینے اللہ نے کسی ہور نبی نو بھی اونجدا گھر ایسی کوٹھی ایسا بنگلہ ایسا گھر کہ جس مکان دی چھت اللہ دا عرش ہوئے گا کہو سبحان اللہ مقامی محمود بچپن دیکھیے مکے می نہیں پیندا سارا مکہ بیت اللہ دے اردہ گرد جمع ہو گئے می منگن آئے نے کندے کولوں نہیں بول دے جنہوں اللہ دا نام لین لگیاں شرم آ دیئے چوپ رہو باقی بولو کندے کولوں اللہ کولوں مکے دے مشرک بت پرست می مانگ دے نے کندے کولوں اللہ کولوں یہ تے اج دا مسلمان ہے نا غیر اللہ نال مخلوق تو اپنیاں امیداں وابستہ کیتی بیٹھے مشرک مکے دا بیت اللہ اردہ گرد کھڑے ہوئے نے نبی دا چچا ابو طالب نبی پاک علیہ السلام نو لے کے تے بیت اللہ دے سین اندر آیا آپ دی قمیض پاک دا بٹن کھولیا میرے مصطفیٰ دا سینہ بیت اللہ نہ لگایا اللہ نے آسمانہ تو بارش نازل فرما دی تھی اے بچپن ہے میرے مصطفیٰ دا جوانی اس تو بھی اللہ اور بڑھاپا میرے نبی دا اس تو بھی اچھی بولو اس تو بھی اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماوا مننے والو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اہل بیت نال عقیدت رکھنے والو صحابہ نال محبت کرنے والو اوے لاہوریو اردا گرد تو آنے والو مسلمانوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے رب کائنات نے قرآن کریم نازل فرمایا ہن توجہ میرے وال کرنی ہے اردہ گرد نہیں بیکھنا میں بڑا لمبا سفر کر کے آیا ہوا اللہ اکبر اللہ میرا ٹیم اللہ اکبر اللہ مختصر جیا ٹیم ہے تے تہاڈا ٹیم میرے نالوں قیمتی ٹیم ہے توجہ کریو میں تہاڈا تے اپنا ٹیم برباد نہیں کرنا کسی آندے جاندے بندے وال نہیں بیکھنا غور کیجئے اللہ نے قرآن پاک اندر میرے نبی دے ماتھے دا ذکر فرمایا رب کائنات نے میرے نبی دی آنکھاں دا ذکر فرمایا قرآن اندر میرے نبی دی زبان پاک دا ذکر فرمایا قرآن اندر نبی دے سینے دا ذکر فرمایا قرآن اندر نبی دے ہتھاں دا ذکر فرمایا قرآن اندر اوے لوگو میں گل مقدی مقامہ پہلے نبیاں دیاں اللہ اکبر اللہ امتاں نو دیکھیے پہلے نبیاں نو دیکھیے رب کائنات نے 1,24,000 پیغمبر مبعوث فرمائے کسی نبی دا ذکر قرآن اندر کسی نبی دا ذکر موجود کوئی نہیں پر مسلمانوں میں قربان جاواں نبی محترم دی شان تو قربان جاواں نبی محترم دے مقام تو قربان جاواں نبی محترم دی عزت تو قربان جاواں نبی محترم دے رتبے تو قربان جاواں ایتھے نبی پاک دا ذکر اللہ اکبر اللہ ایک پاسے اور جیڑی جیڑی چیز میرے نبی والا نسبت کر لیندی ہے اللہ نے ان دا ذکر بھی قرآن اندر کیتا اللہ نے ان دی شان بھی قرآن اندر بیان فرمائی ہے کتے نبی دی بیویاں دا ذکر ہے کتے نبی دیاں تھیاں دا ذکر ہے کتے نبی دے بیلیاں دا ذکر ہے کتے نبی دے گھر والیاں دا ذکر ہے کتے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مکے دا ذکر ہے کتے مدینے دا ذکر ہے کتے نبی دے آنے دا ذکر ہے کتے نبی دے جانے دا ذکر ہے کتے اللہ دے نبی دے دنہ دا ذکر ہے کتے نبی دیاں راتاں دا ذکر ہے کتے نبی دے سفراں دا ذکر ہے کتے نبی دی ہجرت دا ذکر ہے کتے نبی پاک علیہ السلام دی کملی دا ذکر ہے کتے نبی دے بستر دا ذکر ہے اوے لوگو آؤ قرآن پاک دیاں چند آیات میں تو آڈے سامنے تلاوت کراں اپنے تو آڈے دلانوں قرآن دی روشنی نال منور کرن دی کوشش کراں اللہ دا قرآن سنیے میرے نبی دی پیشانی دا ذکر آیا اوے مسلمانوں ایک کیڑی پیشانی ہے جس پیشانی نے 63 سالہ دی زندگی اندر اللہ تو علاوہ کسے نو سجدہ کیتا کیوں جی میرے نبی دا سر اللہ تو علاوہ کدی کسے بت سامنے کسے شجر سامنے کسے حجر سامنے کسے زندہ سامنے کسے فوت شدہ سامنے چکیا
اچھی بولو جندہ ایمان ہے باقی چوپر وہ چکیا اللہ نو میرے نبی دا سار اتنا پسند اللہ نے نبی دے سار مبارک دا ذکر فرمایا میرے نبی دے ماتھے دا ذکر فرمایا اللہ فرماندے نے سونے مینو تیری پیشانی نہ لینا پیارے تو آسمانہ وال اپنی پیشانی دا رخ کرنے میں آسمانہ تے بیٹھا قبلہ تبدیل کر دینا وہاں قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها رب کائنات فرماندے نے سونیا تسی اپنی پیشانی نو آسمانہ دی طرف اٹھایا اسی آسمانہ تے بے کے قبلہ تبدیل کر دیتا میرے نبی دیاں آنکھاں دا ذکر آیا اوے لوکو اے کیڑیاں آنکھاں نے جنہاں آنکھاں نے باپ آدم نو ویکھیا جنہاں آنکھاں نے نبی نوح نو ویکھیا جنہاں کھانے ابراہیم نو ویکھیا جنہ کھانے موسیٰ تے عیسیٰ نو ویکھیا جنہ کھانے رب دی جنت دا دیدار کیت جنہ کھانے سدرۃ المنتہا دیاں زیارتاں کیتیاں آئیے ذرا غور کیجئے پر نبی پاک دیاں کھانے کدی کسے برائی نو نہیں دیکھیا کدی کسے گمراہ چیز نو نہیں دیکھیا کدی کسے غیر محرم نو نہیں دیکھیا میرے نبی دیاں پاک اکھاں اللہ اکبر اللہ پر یاد رکھیو جڑے لوگ کہندے نے اللہ دے نبی نے میراج دی رات اللہ رب العزت نو ویکھے اما جی عائشہ صحیح مسلم دی حدیث پاک فرمایا لوکو او بندہ میرے نبی تے جھوٹ بول دے جڑا کہندے نبی پاک نے میراج دی رات اللہ نو ویکھے یا نبی پاک غیب دیاں خبراں جان دے نے آئیے ذرا غور کیجئے بخاری تو بعد مسلم دا رتبہ مسلم شریف دی روایت پاک اللہ دے نبی پاک دیاں اکھاں دا ذکر سماعت کیجئے اللہ فرماندے نے ما زاغل بصر وما طغى میرے نبی دی زبان پاک دا ذکر آیا اوے لوکو اے کیڑی زبان ہے جس زبان نے 63 سالاں دے اندر اپنی پوری زندگی دے اندر کدی جھوٹ بولیا اے دنیا دی واحد شخصیت ہے آمینہ دلال جن دی زبان تو کدی کسی نو دھوکھا ملیا اللہ دے نبی دی زبان تو جدوں نکلے حق نکلے سچ نکلے لا تحرک بہ لسانک لتعجل بہ قرآن میرے نبی دی زبان دا ذکر پیا کرتے تے اگلی بات میرے نبی دے بولن دا ذکر آپ دی گفتگو دا ذکر اللہ اکبر اللہ اوہ لاہوریو آج میں بولنا اپنی مرضی نال میرے مولانا اللہ اکبر شیخ الحدیث بولنا اپنی مرضی نال بھائی فاروق بولنا اپنی مرضی نال تسی بولو اپنی مرضی نال مسجد دا امام بولے مسجد دا خطیب بولے علاقے دا چودھری بولے علاقے دا ایم بولے ملک دا وزیر اعظم بولے اپنی مرضی نال ذرا ایک قدم اگے جائیے رب دے ولی بولنا اپنی مرضی نال امام مالک بولنا اپنی مرضی نال امام شافی بولنا اپنی مرضی نال امام احمد بولنا اپنی مرضی نال امام ابو حنیفہ بولنا اپنی مرضی نال امام بخاری بولن امام مسلم بولن امام ترمذی بولن امام نسائی بولن امام ابو داؤد بولن اپنی مرضی نال بولن اوے لوکو نبی دے تابعی بولن اپنی مرضی نال نبی دے صحابی اللہ دی قسم نبیاں تو بعد سب نالوں اعلیٰ مخلوق سب نالوں اعلیٰ جماعت نبی دے صحابہ دی جماعت پر یاد رکھیے لوگو نبی دا یار ابو بکر بولے اپنی مرضی نال نبی دا عمر بولے اپنی مرضی نال نبی دا عثمان بولے اپنی مرضی نال نبی دا طلحہ بولے نبی دا علی بولے اپنی مرضی نال نبی دا طلحہ بولے اپنی مرضی نال نبی دا زبیر بولے اپنی مرضی نال نبی دا سعد بولے اپنی مرضی نال نبی دا سعید بولے اپنی مرضی نال نبی دا عبید اللہ بولے اپنی مرضی نال اور نبی دا بلال بولے نبی دا خبیب بولے نبی دا سلمان بولے نبی دا حسنین بولے نبی دا معاویہ بولے نبی دا ابو سفیان بولے اللہ دی قسمیں اپنی مرضی نال اور لوکو نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں اچھی بولو مومنہ دیاں جنہ دیاں ماواں نے زیارت کراؤ مومنہ دیاں
نہیں بولے مومنہ دیاں نبی دیاں بیویاں مومنہ دیاں ماما النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم قرآن کہندے مومنہ دیاں ماما تے جڑا لعنتی نبی دیاں بیویاں نو ماما نہیں مندا اللہ سو بے ایمان نو مومن مندا اللہ دی قسم اللہ نو مومن نہیں مندا آئیے ذرا غور کیجئے اللہ دی قسم نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں پر یاد رکھیو ماں خدیجہ بولے ماں عائشہ بولے ماں حفصہ بولے ماں ماریہ بولے ماں جویریہ بولے ماں زینب بولے ام حبیبہ بولے ام سلمہ بولے اپنی مرضی نال اوہ نبی دیاں چار لاڈلیاں نبی دیاں چار بیٹیاں اچھی بولو کنیاں بیٹیاں عقیدے دی صلاح کرو کنیاں بیٹیاں جڑا نبی دی کسے ایک بیٹی دا انکار کر دے جہنم دا کتا بے ایمان جڑا نبی دیاں تیاں دا انکار کر دے اللہ دی قسم نبی دی وڈی بیٹی زینب بولے نبی دی بیٹی رقیہ بولے نبی دی بیٹی ام کلثوم بولے نبی دی بیٹی فاطمہ بولے اپنی مرضی نال اللہ دی قسم وہ ساری کائنات بولے اپنی مرضی نال پر آمینہ دا لال بولے اللہ دی مرضی نال کن دی مرضی نال نہیں بولے کن دی مرضی نال اللہ فرمانے نے وَالنَّجْمِ إِذَا غَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اور سارے نبیوں کے دے بڑے ہیں اوہ میرے آقا کا منصب جدا ہے وہ امام صفِ انبیاء ہے وہ ان کا رتبہ بڑوں سے بڑا ہے میں جی لفظوں میں تمہیں کیا بتاؤں وہ ان کے رتبے کی حد ہے تو کیا ہے ہم نے رب کے قرآن میں پڑھا ہے اور صرف اللہ ہی ان سے بڑا ہے جڑا بولے اللہ دی مرضی نال اس پیر نو چھڑ کے ادھر ادھر جاندیاں سانو حیا نہیں آوندا اس سونے نبی نو چھڑ کے اس پیغمبر تے راہبر تے رہنما تے پیشوا نو چھڑ کے جدو لوکاں دیاں گلاں مننے ہیں یار ساڈے ہاتھ پیر نہیں کمبدے زمین نہیں پھٹ جاندی آسمان نہیں گر جاندا جدوں کہنے آ حدیث تے ہے وے پر میں کی کراں میرا مولوی نہیں ماندا ہے جی کیا اس بندے نے نبی نال پیار کیتا ہے جنہیں اپنے مولوی نو نبی نال ترجیح دیتی ہے کیتا ہے اچھی بولو اللہ دی قسم نہیں کیتا انہیں پیار نہیں کیتا وہ جھوٹا دعویٰ کر دے عشق دا کیوں اگر سچا پیار ہوندا آندا ہے مولوی تیری گل جوتے دی نوک دے آمینہ دی لال دی گل نو میں سینے نہ لاواں گا سچا پیار سچی محبت صرف ذات منن نال نہیں بات منن نال ہوئے گی حضرت عمر نو نبی پاک نے پوچھا عمر اوہ میرے نال کنا کہ پیار کرنے رضی اللہ تعالی عنہ حضرت عمر کہندے نے سونیا اپنے امی ابے تو زیادہ بھیڑاں بھراواں تو زیادہ مال تو زیادہ اولاد تو زیادہ صرف اپنی جان تو تھوڑا اللہ دے نبی فرماندے نے عمر لا یکمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین اے عمر جب تک اپنی جان تو بہتا پیار نہیں کریں گا کامل مومن بن سکتا نبی نال پیار کرنے جان تو بہتا تے اسی کہہ چھڑنے ابا نہیں ماندا
امی نہیں مانتی. پیار محبت ادب احترام ساریاں دا کرنا ہے، لیکن جدو گل منن دی واری آوے میرے نبی دے مقابلے چ کسی نبی نو بھی کھڑا نہیں کرنا. یاد رکھنا اوے تے امتی نے نا، امتی نے جنہ دا پتہ ہی کوئی نہیں جانا کدھر ہے. کیوں جی؟ کو کسی دے بارے دعویٰ کر سکتے صحابہ تو علاوہ بھی یہ جنتی ہے یا جنمی ہے؟ معاذ اللہ کوئی کہہ سکتے؟ نبیاں دی جماعت دے بارے ہر بندہ کہندا ہے جنتی ہے. کیوں جی؟ ہر بندہ جنتی کرو خدا دی قسم. رب دا قرآن کہندے جتھے نبی دی گل آ جاوے مقابلے چ آدم تو لے کے عیسیٰ تک کسی نبی دی گل بھی مننی. قرآن پڑھو. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنَ الْكِتَابِ وَالْحِكْمَةِ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ من الشاہدین. حضرت عمر رضی اللہ تعالی عنہ پڑھو یار. رضی اللہ عمر نال پیار ہے ماشاءاللہ. عمر دا پیار صرف پاک سینیاں چ ہوندا ہے. عمر دا پاک پیار صرف پاک دماغاں چ آندا ہے. گندیاں دماغاں تے گندیاں سینیاں چ عمر نہیں رہی. عمر پاک ہے. بولو عمر تے پاک ہی پیار کر دے نے. ماشاءاللہ زیارت کراؤ جنہوں حضرت عمر نال پیار ہے سجاد چوکے. واہ واہ واہ. اللہ تہاڈا پیار قبول کر کے نجات دا ذریعہ بنائے. کون عمر؟ جن دے بارے نبی پاک نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر. اللہ میرے تو بعد کسی دے موڈیاں تے نبوت دا پار رکھدا اللہ عمر نو نبی بنا دیندا. پر لا نبی یا بعدی. نبی دا سسر عمر، علی دا دماد عمر، جن دا گھر میرے نبی نے جنت چ ویکھیا، جن دی حور نو وضو کردیاں ویکھیا عمر، جن دے ایمان دی وجہ تو شیطان راہ بدلے عمر، جن دے مشورے تے رب دا قرآن آوے عمر. ایک دن تورات پڑھ دے پے نے. کی پڑھ دے پے نے؟ اللہ نے 4 کتاباں بھیجیاں نے آسماناں، تورات، زبور، انجیل تے قرآن پاک. پہلیاں 3 دا ذمہ اللہ نہیں چکیا حفاظت دا، پر قرآن دی حفاظت دا ذمہ چکن اللہ کون ہے؟ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظٌ. تے جن دی حفاظت اللہ کرے ان دی زیر زبر چ بھی فرق آ سکدا. تے جڑا اس قرآن چ شک کرے ان دے جہنمی ہون اندر کوئی شک ہو سکدا؟ بابا جاندے نے حرام دا ہے کوئی شک نہیں. حرامی ہے جڑا قرآن چ شک کرے. توجہ میرے وال. عمر تیرے ایمان چ کوئی شک کر سکدا؟ حضرت عمر تورات پہ پڑھ دینے تے تورات بھیجن والا ہے اللہ. نبی تے آئیے نبی تے کسی امتی دی لکھی کتاب نہیں، کسی امتی دا قول نہیں، کسی امتی دا فتوہ نہیں. حضرت عمر تورات پڑھے نے تے نبی پاک دا دھیان پیا تے آپ دا چہرہ غصے نال سرخ ہو گیا. حضرت ابو بکر صدیق آئے عمر تیری ماں تینوں گم پائے بھیندا نہیں. نبی پاک دا چہرہ غصے نال سرخ ہو گیا. جلدی نال تورات دے صفحے بند کیتے. وہ 2-4 صفحے جاندیاں کتوں لب گئے. اللہ دے نبی دے سامنے آ کے 2 زانوں کے بہ گئے ہاتھ جوڑ کے. سونیا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا. میں اللہ دے رب ہون تے راضی ہاں، تواڈے نبی ہون تے راضی ہاں، دین اسلام دے دین ہون تے راضی ہاں. اللہ دے نبی گستاخی دا ارادہ اتے اونجی راہ جاندیاں اللہ دے نبی فرماندے نے عمر ایک گل یاد رکھیں تو تے تورات پہ پڑھنا ہے. میرے دور چ صاحب تورات موسیٰ نبی بھی آ جائے جب تک میری گل نہیں منے گا اللہ نے موسیٰ نو بھی نجات. تو تے میں کڑے باغ دی مولیاں. اللہ تے آندے موسیٰ دی گل بھی آ جائے تے میرے نبی دے مقابلے چ پڑھنی بھی نہیں مننی تے دور دی گل ہے. اسی آنے ہاں امام صاحب نے آکھے خدا دی قسم لکھاں امام
نبی پاک دی جُتی تو قربان، عمر دے پیران دی خاک تو قربان۔ جے عمر دی نہیں منی جا سکتی تے کسے امتی عام دی منی جا سکتی ہے؟ عمر گل آ گئی بار بار، عمر مسلمانوں مبارک ہو عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا، خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، عمر ابن خطاب آیا، شجاعوں کا شجاع آیا، شجاعت نے سلامی دی، فحاشی پر زوال آیا، عدالت نے سلامی دی، شرافت نے سلامی دی، فلک جھوما زمین جھومی، میرے جی پر شباب آیا، عمر ابن خطاب آیا۔ جنہوں عمر نال پیارے اچھی کہو سبحان اللہ، ہائے ہائے جندے سینے چ عمر رہندہ ایمانی غیرت جگا کے کہو سبحان اللہ۔ میرے اسلام لانے پر بھی کیوں چھپ کے عبادت ہو، ہاں کیوں چھپ کے عبادت ہو، پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو، وہ روکے جس کی طاقت ہو، اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا۔ مسلمانوں مبارک ہو خدا کا انتخاب آیا، عمر ابن خطاب آیا۔ سارے کہو سبحان اللہ۔ اگلا شعر میں تا تو سنانے، سارے کہو سبحان اللہ۔ ہائے عمر آیا، عمر آیا، کفر کے آشیاں میں، کفر کے آشیاں پہ بج، کفر کے آشیاں پہ جب تو بجلی بن کے گھڑکا ہے، ہاں بجلی بن کے گھڑکا ہے، ابھی تک تیری ہیبت سے دل باطل کو دھڑکا ہے، دل باطل کو دھڑکا ہے، ہاں باطل کانپ اٹھتا ہے، وہ جو اس میں جناب آیا، وہ یوں اس میں جناب آیا۔ آخری جملہ سنیو، تیری آرام مقدس پر وہی تائید لاتی تھی، وہی تائید لاتی تھی، تیری عظمت نرالی پر نبوت مسکراتی تھی، نبوت مسکراتی تھی، تجھے فاروق اعظم کا رسالت سے خطاب آیا، عمر ابن خطاب آیا۔ گل دور چلی جائے گی، نبی دی گل آ جاوے مقابلے چ پوری کائنات کھلوتی ہوئے، اللہ دے نبی دی گل نو چھڑنا، اچھی بولو، کدی نہیں چھڑنا، اے پیار جے جی اگوں کہو نا ہاں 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 قرآن دی آیت حدیث ہے پر میں نہیں ماندا، کیوں؟ میرا ابا نہیں ماندا، امی نہیں ماندی، مولوی نہیں ماندا، ایسے پیار نو اللہ قبول کردا؟ اللہ دی قسم نہیں کردا۔ آؤ ہن گل ٹر پئیے تے میں اسے پاسے ٹوری رکھاں۔
نبی دا یار ہے. دو صحابی اللہ دے نبی والا ہے, آ کے آندے نے سونیا ساڈا جھگڑا بن گئے, لڑائی ہو گئی. کادی؟ ایک کہندا ہے پانی پہلے میں لاؤنا ہے, دوجا کہندا ہے پانی پہلے. زمیناں کٹھیاں نے دوواں دیاں. اللہ دے نبی فرماندے نے زمین چشمے دے قریب کندی ہے. صحابی رسول عبداللہ بولے اللہ دے نبی میری ہے. ہن رب دی کرنی اور نبی دا رشتہ دار بھی ہے. فیصلہ ہو گیا. فرمایا عبداللہ حق تیرا ہی بندا ہے, پر اپنے ویر دا دھیان رکھیں, اپنے مسلمان بھائی دا خیال کری. اللہ اکبر اللہ. دوویں فیصلہ سن کے جا رہے ہیں. او لاہوریو سنیو اسی کتھے کھلوتے ہیں. اوے پتر ایتھے آ جاؤ, ادھر آؤ, لے آؤ انہوں نے سپیکر اگے لے آؤ, دھیان میرے حل کرو. اللہ دے نبی علیہ السلام نے فیصلہ کیتا, دوویں سن کے اکھاں نیویاں کر کے چلے گئے. کسی نے انکار کیتا نہیں. لیکن تجھے صحابی دے دل دے اندر خیال آ گیا نبی دا رشتہ دار ہے, نبی دا تے نبی پاک نے نا فیصلہ اپنے رشتہ دار دے والدہ کر دیتا ہے. زبان تے نہیں, دل اندر. اچھی بولو کتھے؟ جنہ دے تڑک دے نے بولو کتھے؟ دل اندر, زبان تے نہیں. اسی تے زبان چلانے ہیں نا, اسی تے زبان درازی کرنے ہیں. مولوی صاحب بخاری دی روایت ہے پر میں نہیں مانتا, نبی دا سچا حکم ہے میں نہیں مانتا. اس صحابیوں دے دل چ خیال آیا. اللہ نے آسمانہ تو قرآن نازل فرمایا. اللہ فرماندے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. اللہ فرماندے نے سونیا مینوں تیرا رب ہون دی قسم ہے, انہاں چکر کوئی بندہ مومن ہو ہی نہیں سکتا جنہ چکر تیرا فیصلہ دلوں نہ منے. کتھوں نہ منے؟ دلوں. تے جڑا زبانوں کہے میں نہیں ماندا, اور جڑا زبانوں کہے میں نہیں ماندا, ان دے بارے میں فتویٰ کوئی نہیں دینا. پر دھیان میرے حل کرو, گل ختم کری, اذاناں بھی شروع ہو گئیاں. جدوں بھی نبی پاک دا شان اور مقام بیان کرو سب تو پہلے اللہ دا قرآن بیان کرو. اللہ کو دعا ہے انہیں نہیں ٹھیک ہے جان دیو, یہ اگے بھی ماشاءاللہ انج دے چلدا پہ جان دیو. ہاں لے جا میرا, لے جا انہوں. توجہ میرے وال کرو, توجہ میرے وال. اللہ دے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جتھے بات آ جاوے زمانہ ایک پاسے ہوئے, اللہ دے نبی دی گل نو ترجیح دینی ہے, کسی ہور دی گل وال ویکھنا بھی. سب دا ادب کرنے, سب دا احترام کرنے, پر جدوں گل مننی ہے تے آخری نبی دی مننی ہے. اے اللہ دا قرآن کہندا ہے یا ایھا الذین آمنو, اے لوگو جو ایمان لے آئے ہو, اطیعوا اللہ, گل مننی ہے اللہ دی. اچھی بولو کندی؟ وَأَطِیعُوا الرَّسُولَ, تے گل مننی ہے اندے آخری پیغمبر دی, آخری پیغمبر دی. اللہ نے کسی ہور نبی نو بھی میرے نبی نال شریک بنایا بھی آکھیا ہوئے نبی دی گل مان لو, نال موسیٰ نبی دی مان لو, نال عیسیٰ دی مان لو, نا. اللہ فرماندے نے اوے امتی تے ایک پاسے, امتی تے ایک پاسے, جتھے میرے نبی دی گل آ جاوے مقابلے چ کسی نبی دی گل نو بھی تسلیم نہیں کرنا. اللہ کو دعا ہے جو کچھ بیان کیتا ہے اللہ اپنی بارگاہ اندر قبول کرے. اللہ نبی دی ذات نال اور نبی دی بات نال سچی محبت نصیب فرما. اچھی کہہ دو آمین. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.